جان رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام بز میں ہدایت پہ لاکھوں سلام پتلی پتلی بولے قدس کی پتیاں ان لبوں کی نزاکت پہ لاکھوں سلام اور جن کے آنے سے روشن زمانہ ہوا اس نبی کی ولادت پہ لاکھوں سلام یا الہی واسطہ میلاد رسول اور یہ سلام ہے عاجزانہ ہو قبول آمین اللہم صلی علی سیدنا ومولانا محمد النبی الأمی وعلا آلہ واصحابہ وآل بیتہ اجمعین یا رب العالمین جتنا تیرے محبوب دا سونا ذکر عالی شان ذکر سرکار دی سناخانی تھئیے پہلے خطابات ہیں مالک کنار یہ ساری محبتاں ہر دا اپنا اپنا انداز ہے اپنی بارگاہ دے اندر قبول فرما سارے بھائی محمد عابد نے حضور دے ذکر واسطے بڑا سونا اہتمام کیتا ہے سونے انداز نال پنڈال سجایا نے مالک کنات انہاں دی محبت اپنی بارگاہ دے اندر قبول فرما جتنے احباب اس محفل دے اندر شامل کھڑے ہیں کافی ساری دیر حضور دے ذکر دی خاطر بیٹھے رہے یا اللہ انہاں دا باونا حضور دے ذکر واسطے اپنی بارگاہ قبول فرما مالک کائنات اس محفل دے اندر اگر کوئی بیمار کھڑا ہے تو اس کو صحت کاملہ عطا فرما انہاں دے گھر دے اندر کسی دا والد بیمار ہے کسی دے والدہ بیمار ہے ذکر مصطفیٰ دا واسطہ ہی بھی مولا انہاں کو صحت عطا فرما یا اللہ اگر کوئی بے اولاد آیا کھڑا ہے کرم فرما اپنے محبوب دے ذکر دے توفیل اولاد نرینہ عطا فرما یا اللہ جتنے حاضرین کھڑے ہیں انہاں دے جتنے اعزاء و اقارب دنیا تو چلے گئے یا اللہ انہاں سارا دی مغفرت فرما بھائی عابد دی یا اللہ نانی تے ڈاڈے دی مغفرت فرما سارے بھائی محمد رمضان دی والدہ محترمہ دی مغفرت فرما سارے بھائی محمد صابر سونڈا علیہ یا اللہ انہاں دی والدہ صاحبہ دی مغفرت فرما سارے تمام احباب میں دنیا تو چلے گئے یا اللہ انہاں دی درجات بلند فرما انہاں دے بھائی محمد سہیل انہاں دی ہمشیرہ بیمار ہے اور انہاں دی نانی بیمار ہے مولا انہاں کو صحت کاملہ عطا فرما ذکر محبوب دا واسطہ ہی بھی سارے بھائی دے گارج برکت نازل فرما تمام جائز مراداں یا رب العالمین شان ذکر سرکار دی سناخانی تھی پہلے خطابات ہیں مالک کنار یہ ساری محبت حضور دے ذکر واسطے اپنی بارگاہ قبول فرما مالک کائنات اس محفل دے اندر اگر کوئی بیمار کھڑا ہے تو اس کو صحت کاملہ عطا فرما انہاں دے گھر دے اندر کسی دا والد بیمار ہے کسی دے والدہ بیمار ہے ذکر مصطفیٰ دا واسطہ ہی بھی مولا انہاں کو صحت عطا فرما یا اللہ اگر کوئی بے اولاد آیا کھڑا ہے کرم فرما اپنے محبوب دے ذکر دے توفیل اولاد نرینہ عطا فرما یا اللہ جتنے حاضرین کھڑے انہاں دے جتنے اعزاء و اقارب دنیا تو چلے گئے یا اللہ انہاں